شوشه طلعه جلال پور علي شوشه ايه شوشه جا 5000 گھر کے لڑدا تے اللہ پورا کرے تے نہ فور کر دی میرا او جڑا ریڈیو وچ تاڑی ہو مرے شوشے مسجد نا دی میرے تاڑی ماری سو کڈ میں دیر نہ کر میرے تاڑی ماری ولی دل خیر سجاد وچا سجاد وچا پہلے کچھ سجاد وچا ون دیکھو تو ہی زیادہ بولنا بیٹے اچھا میرے ہتھ پاس گیا 4000 روپیہ کٹا تیری مرضی اللہ بہونی صابر تو 4000 گئے میں بے مائے دے 12000 اے کہاں ہے کہاں ہے سجنا اے روان جی دے میرے نان کرا دیاں جاہی ہو میرا مار دے جا دے